اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے بھائیو دوستو، آج اساں آپ دوستیں کو اینجی نسل دکھے سوں بکری دی جڑی جو ہرنی کنے بھی وراء الورائے تے دوستو بھائیو، یہ ایک اللہ تبارک و تعالی دی حکمت ہے جو اللہ پاک جے کو جتنا حسن دے اے نہ لے لیے نہ لے لائے، اے انہاں کو ایک خسرہ ہے۔ تے دوستو بھائیو، ان دے کان دیکھو، ان دا سب کچھ، ان دا ڈیزائن، ان دی رنگت اور جڑا کچھ ان دا وزن جڑا ہے وہ دیکھو تساں۔ ان دے کنے پہلے سارا جڑا ٹاپک چلدا پے نماز کے احکام دے وچوں آپ دوستیں کو اج اساں دسوں جو وتر جڑے ہیں نماز دے، عشاء دی نماز دے، سب تو پہلے نیت کرو، نیت کرن دے بعد ثنا، اللہ اکبر کرتے ثنا پڑھو، ثنا دے بعد الحمد سورت، یہ رکعت مکمل کرو۔ دوجی رکعت دے وچ بھی الحمد سورت، یہ رکعت مکمل کرن دے بعد ولا دوجی رکعت دے وچ اتحیات پڑھو، اتحیات مکمل کرتے ولا اٹھی آؤ۔ طریقہ تو آپ کو دسنا پیا وتریں دا، تے اتحیات پڑھتے ولا اٹھی آؤ، ولا الحمد ولا سورت ولا دعائے قنوت پڑھو۔ اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک ونتوکل علیک ونثنی علیک الخیر ونشکرک ولا نکفرک ونخلع ونترک من یفجرک اللہم ایاک نعبد ولک نصلی ونسجد وإلیک نسعی ونحفظ ونرجو رحمتک ونخشى عذابک ان عذابک بالکفار ملحق۔ دوستو، اے پڑھتے دعائے قنوت ولا تساں تریجی جیڑی رکعت ہے مکمل کرو، یہ طریقہ ہے وتریں دا۔ تے دوستو بھائیو، ہن آؤ اساں یہ جڑا اللہ تبارک و تعالی دی حکمت دا قدرت والا جڑا نظام ہے، یہ بکرا جڑا ہے تو کو دکھاؤں، سارے نال ہو سو تو ساں انشاءاللہ یہ تو کو دکھیں دوں۔ کیا کرے più motora la ina. Tale motora. Ko? Ini tidak tale ini. Kau tu tahu? Nah, ini dulu. Tahu dulu. Oh iya, ini kiki deh bang. Oh iya, kiki. Mobile beri apa ya? ہاں دیکھ او دوستو، یہ لے لائے انہیں کان دیکھو، کان 1 انچ دا، ایک کان ہے صرف 1 انچ دا۔ انہا وزن جڑا ہے اے تھی سی 2.5 کلو 3 کلو 2.5 کلو انہا وزن ہے، تے انہا جڑا قد ہے 1 فٹ ہے صرف، بس 1 فٹ میں آدھا بیٹا تقریباً گھٹ ہو سی، آدھا فٹ ہو سی انہا جڑا قد ہے۔ دوستو انہے نال ایک لیلی ہے، تے اون بندے انہے نال دی لیلی بیچی ہے 1 لاکھ روپے دی، میرے کو دسائے سی، اے نہ لے لائے نہ لے لیے، اے خسرہ ہے والا۔ اندی جیری ماں ہے او کو لما مر گن، تے او کو بندے کو آکھنے لیلا چاہوا، او لیلا چاہتے آئے کچھ پاتی آئے،
वो को आखिने लेला चावा वो काचे पाती वदा आखे दी ये लेला काचे पाती वदा इयो जेड़ा लेला ते दोस्तों ये फल ये लेला इने कान देखो ते फनी लेला ये फनी